دوستو تسی ویکھدے پئے ہو اپنا دیس پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ندیم کھرل سب تو پہلے اپنے چینل نو کرو سبسکرائب تے بیل آئیکن تے بٹن کرو پریس کہ میری ہر آنے والی اچھی اور بہترین ویڈیو تہاڈے تک پہنچے اور تسی ویکھو سب تو پہلے دوستاں دی خدمت چ ہمیشہ اچھے اور بہترین جانور تہاڈا ویر ندیم کھرل لے کے حاضر ہوندا ہے اج تہاڈے واسطے دو مجھاں دی ویڈیو لے کے حاضر ہویا اللہ دے خاص فضل دے نال پیو نیلی دیاں نے اور کمال دیاں یہ مجھاں اپنا دیس پنجاب ٹی وی دی زینت بننے والی نا تہاڈے ویر دی ہمیشہ ایک اچھی کوشش ہے باقی لینے جڑے مقدر ہوندے نے اے جناب بخا رہے ہیں تہانوں پیو نیلی دا مال اے جناب میں نمبر ایک اے میرا کیمرامین تسلی نے تہانوں ہر چیز بخا رہے ہیں بریک پوچھاں سونے تھن اور تھبیاں دے وانے پیچھے بٹن بنے ہوئے نے اور جناب پچھلے پیر دو میں سفید نے نکا نکا سیرے میں اور بڑی خوبصورت ہے میں اج اپنا دیس پنجاب ٹی وی دی اے زینت ہے اور اللہ دے خاص فضل نال پیور نیلی دا اے مال اپنا دیس پنجاب ٹی وی دی زینت اور تہاڈے ویر دی ہمیشہ ایک اچھی کوشش ہے باقی لینے دینے مقدر نے چھمکا رنگیاں پوچھاں اور سونیا ڈھاکاں نیلی دی پہچان نے اور تہاڈا ویر تہاڈے واسطے ہمیشہ انمول اور بہترین جانور کڈ کے لے کے حاضر ہوندا ہے کیمرہ مین صاحب میں دی بوتی وکھاؤ بوتی وکھاؤ اے دوجا سوا ہے اے پہلا اے تیجا ہے اے دسن گئے بھائی اللہ دتا نکے نکے سر نے جناب دونوں مجھا اور جناب چور کنڈے سنگھ شاہ کالیاں اکھان اس جھوٹی نے لگیاں نے پوری پدھر جھوٹی ہے اور بڑی کمال دی جھوٹی ہے اپنا دیس پنجاب ٹی وی دی زینت ہے اور تہاڈا ویر تہاڈے واسطے ہمیشہ کڈ کڈ کے پیس لے کے آندا ہے باقی لینے جڑے مقدر ہوندے نے اسی ہر چیز بہترین طریقے نال میرا کیمرہ مین تسلیاں کرا کے وکھاندا ہے باقی جناب تہاڈے سامنے اے سونا ہے اے پتل ہے اے چاندی ہے اے جناب جواہر نے اے ڈائمنڈ ہے اے سارا کچھ اے نیلی بلیک گولڈ ہے اللہ دے خاص فضل نال باقی جناب تہاڈے سامنے میں دی نسلاں ذاتاں آپ تسی ویکھنیاں نے آپ پرکھنیاں نے اے بھائی اللہ دتے دا مال ہے پیو نیلی بار دے جناب جانور نے اپنا دیس پنجاب ٹی وی دی زینت بنے نے اور اللہ دے خاص فضل نال کوئی دھنی کولی نہیں ماشاءاللہ صاف متھا تھوڑا جہا بوڑا ہے شاہ کالی ہے باقی اکھاں وی نکا نکا سر دی خوبصورتی نو ودھاندا ہے اور پوری پدھر جناب اے چھوٹی اپنا دیس پنجاب ٹی وی دی زینت بنی ہے اے دوجن چھوٹی ہے جی باقی جناب اللہ دے خاص فضل نال پیور نیلی صرف اپنا دیس پنجاب ٹی وی تو ملدی ہے ہور کتوں نہیں ملدی اپنا دیس پنجاب ٹی وی نیلی دے برانڈ کڈ کڈ کے لے کے حاضر ہوندا ہے اے مجھ نمبر ایک اسی وکھا رہے ہیں جی تہاڈے سامنے اے جناب اللہ دے خاص فضل نال بڑی اعلیٰ کوالٹی دے جناب اے پیس ہے اے پیور نیلی دی پہچان تہاڈے سامنے ہے اے چرن والیاں نے بنیا تے اے چرن والیاں نے جناب بیلیاں دیاں اے نیلی دیاں پیور رانیاں نے اپنا دیس پنجاب ٹی وی دی زینت بندیاں نے اور اللہ دے خاص فضل نال نیلی اپنا دیس پنجاب ٹی وی تے ملدی ہے میں نمبر دو دکھا رہا ہوں جی میں نمبر دو ہے اے پہلے نے اے دوجے نے اے ساگتا بھی سارا بھائی اللہ دیتا دسن گے بڑی بریک چوٹی ہے ماشاءاللہ مٹھ مڑ دا تھن اور مرلے مرلے دی ونڈے اللہ دے خاص فضل دے نال تھبے بننی پھردی ہے اے چوٹی اپنا دیس پنجاب ٹی وی تے کیمرہ مین اپنی پوری محنت نال اور پوری اپنے کردار سازی دے نال جناب کیمرے دی نگاہ نال اور عقاب دی نگاہاں نال اینوں تسلی نال دکھا رہے ہیں باقی جناب لینے جڑے مقدر ہوندے نے اپنا دیس پنجاب ٹی وی ہمیشہ اعلیٰ کوالٹی دے پیس کٹ کٹ کے لے کے حاضر ہوندا ہے اے جناب چوٹی نمبر دو ہے اے پیور نیلی دا علاقہ ہے اور پیور نیلی دے جانور لے کے اسی حاضر ہونے ہمیشہ اپنا دیس پنجاب ٹی وی تے سفید چٹیاں اکھاں نکا نکا سر اور جناب بہت ہی اعلیٰ کوالٹی دا اے پیس ہے اپنا دیس پنجاب ٹی وی دی زینت ہے میں نمبر دو دکھا رہے ہیں اے جوٹی پہلے نے یا اے دوجے نے چھمکاں رنگیاں پوچھاں اور جناب پتریاں پوریاں بریک اے جناب نیلی دیاں شہزادیاں نے اپنا دیس پنجاب ٹی وی دی زینت اور تہاڈے ویر دی ہمیشہ ایک اچھی کوشش اے جناب جوٹی نمبر دو دکھا رہے ہیں اے جناب بھائی اللہ دتے دا مال ہے مگریاں دے کی ہے اے دونوں سوئیاں نے اے گبڑاں نے اے جناب کی نے اے بھائی اللہ دتا دسن گے مٹھ مٹھ دا تھن مرلے مرلے دی ونڈ اور تھبیاں دے حوانے اے جناب جوٹی دے کول نے اے جوٹی نمبر دو دکھا رہے ہیں جی اللہ دے خاص فضل نال اے جوڑا تہاڈے واسطے لے کے حاضر ہوئے ہیں بھائی اللہ دتے دا باقی جناب تہاڈے سامنے اے چنگی ہے اے ماڑی ہے بہت چنگی ہے اے جناب بہت ماڑی ہے اے نیلی بلیک گولڈ ہے اور جڑے لور نے بلیک گولڈ دے وہ جناب اپنا دیس پنجاب ٹی وی نو بڑے شوق نہ دیکھتے ہیں بڑے ذوق نہ دیکھتے ہیں بھائی اللہ دتا آؤ ذرا بھائی اللہ دتا آؤ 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 ایتھے ہی آؤ اے دے کول ہی ان دی کنڈ دے نال ہی کھلوو السلام علیکم جی وعلیکم السلام اللہ تے بھائی کی حال چال نے ٹھیک ہے بھائی اللہ دتا عرف ایڈی اللہ دتے تو ایڈی دا سفر ماشاءاللہ بڑا نایاب اور اچھا گزریا اور گزر رہا ہے ماشاءاللہ بھائی اللہ تے میں نمبر ایک وکھائی سی جڑی اکھاں کالیاں نے متھے تو بولی ہے او میں کنوے سوئے تے کی حساب کتاب ہے تے او آ گئی اے ایک نمبر میں جڑا میرا کیمرامین وکھا رہا تانوں اے تہاڈے سامنے چڑھدی پئی ہے پیچھے دا کی حساب کتاب پیچھے دے کٹی ہے دوسرا سوا سوئی ہے دوسرا سوا سوئی ہے پیچھے کٹی ہے جی
محبت پیار والا کی مل ہے بیلا؟ دو لکھ پینٹ ہزار یہ لاڈ پیار بھی ہوں گا، پچھے کٹا ہاں جی، پہلا سوا سوئی ہاں جی، چھ سات دن دی سوئی ہے 11 کلو دودھ ہے، دو ٹائم دا کنے چوڑ؟ نہیں سارا نچوڑ 11 کلو دودھ ہے جی۔ اس پہلن دے کول جتے پچھے کٹا ہے مج نمبر 2 دے کول کی محبت پیار والا جی مول لے دا؟ 2,55,000 ایدے وچوں کوئی لاڈ پیار محبتاں ہاں جی ہو جان گیاں ਇਹਦੇ ਵਿੱਚੋਂ ਵੀ ਲਾਡ ਪਿਆਰ ਤੇ ਮੁਹੱਬਤਾਂ ਹੋ ਜਾਣਗੀਆਂ ਬਈ। ਅੱਲਾ ਦਿੱਤੇ ਦਾ ਕਹਿਣਾ 2,65,000 ਇਸ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀ ਦਾ ਜਿਹੜੀ ਨੀਲੀ ਦੀ ਰਾਣੀ ਹੈ, ਔਰ ਇਹ ਚੜ੍ਹਨ ਵਾਲੀਆਂ ਬਾਹਰ ਦੀਆਂ ਨੇ, ਨੀਲੀ ਬਾਹਰ ਦੀਆਂ ਮੱਝਾਂ, ਔਰ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਕੰਮ ਕਰਕੇ ਦਿਖਾਈਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਦੇ ਖਾਸ ਫਜ਼ਲ ਨਾਲ 2,65,000 ਦਾ ਮੁੱਲ ਹੈ, ਪਿੱਛੇ ਕੱਟੀ ਹੈ 13.5 ਕਿਲੋ ਦੁੱਧ ਪੂਰਾ ਨਿਚੋੜ ਹੈ। ਇਹ ਜੀ ਮੈਂ ਨੰਬਰ 1 ਹੈ, ਇਹ ਮੈਂ ਨੰਬਰ 2 ਹੈ, ਸਫੈਦ ਚਿੱਟੀਆਂ ਅੱਖਾਂ ਔਰ ਨਿੱਕਾ ਨਿੱਕਾ ਇਹਦਾ ਸਿਰ, ਇਹਦੇ ਨੇ ਪਿੱਛੇ ਕੱਟਾ ਹੈ ਨਿਚੋੜ ਦੁੱਧ 11 ਕਿਲੋ ਹੈ, ਪਿੱਛੇ ਦੇ ਕੱਟਾ 6 ਦਿਨ ਦੀ ਸੂਈ ਹੈ, 2,55,000 ਦੀ ਡਿਮਾਂਡ ਹੈ। ਔਰ ਬੱਚੇ ਦਿਖਾਵਾਂਗੇ ਬਈ, ਅੱਲਾ ਦਿੱਤਾ ਨਿਸ਼ਾਨਦੇਹੀ ਕਰਨਗੇ ਇਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਦੀ। ਬਾਕੀ ਜਨਾਬ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਨੇ ਇਹ ਸਾਰਾ ਕੁਛ ਬਈ, ਅੱਲਾ ਦਿੱਤੇ ਆ ਕੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਨਿਸ਼ਾਨਦੇਹੀ ਕਰਿਆ ਜੇ ਕੀ ਕਿਹੜੀ ਬਈ, ਇਹਦੇ ਮਗਰ ਕੱਟੀ ਕਿਹਦੇ ਪਿੱਛੇ ਹੈ ਤਾਂ ਕੱਟਾ ਕਿਹਦੇ ਪਿੱਛੇ تگڑا بنے گا، اور چٹیاں اکھاں دا جی دوویں دا شاہ کالا ہے، متھے تو ہلکا جا بولا ہے۔ اے دونوں مجھاں اپنا دیش پنجاب ٹی وی دی زینت بننے نے۔ اے میں نمبر 2 ہے، اے جوٹی ہے جی نیلی دی پیور، اور اللہ دے خاص فضل نال نیلی ہمیشہ اپنا دیش پنجاب ٹی وی تے ملدی ہے، ہور کتے نہیں ملدی۔ اپنا بہت سارا خیال رکھیا جے، ملانگے اچھی اور بہترین ویڈیو دے نال۔ اللہ نگہبان۔